بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ورزقا طوعا وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم اللہم یا مفتح فتحن یا مسببا سببا یا مفرح فرحن یا میسر یسر یا مساہل سہل یا مدبر دبر یا متمما تمم بالخیر حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر برحمتک یا ارحم الراحمین یا اللہ یا محمد یا علی یا سیدہ یا حسن یا حسین یا صحب الزمان ادرکنی ولا تہلکنی رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی من لدنک سلطانا نصیرا اللہم اجل ولیک الفرج یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد الہی میرے قائم دے ظہور تاجیل فرما جتنا امام حسن مجتبیٰ بادشاہ دی بارگاہ حاجات بلند رکھ دے اتنی بلند صلوات پڑھو نظر اللہ نیاز حسین اگر ممکن ہوئے تو یہ جگہ پور کریا جے جڑے باہر صاحب بان بیٹھے ہو تھوڑا جا پڑھنا ہے میں ڈھیر سارا سفر کیتا ہے تے عزاداری والا معاملہ تے عزاداراں دا تے وہ تسی ویکھیا یہ سلسلہ بھی بندے جُتی ہاتھ وچ پھڑنا مناسب نہیں سمجھتے تے صف دے اتوں لے کے لنگھن ایڈا کو بندیاں دی سیر گردن وچ سریا ہے تے حسین جدوں پھڑدے نے نا تے حسین نہیں وے تے کون ہے تے حسین دا پھڑیا عباس بھی نہیں چھڑا سکدے حد ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں زندگی چ پہلی بار بورے والے آیا ہاں تے شاید آخری بار آیا حکم سی امر سی ڈھیر سارا ذاکر شراز شفقت صاحب دا ڈھیر ساری مصروفیت چھڈ کے میں حاضر خدمت ہاں بہت تھوڑا پڑھنا ہے بادشاہ حسن غسل فرمایا واللیل دیاں زلفاں سواریاں اپنی سواری تے تشریف فرما ہوئے تے بازار مدینہ سے آ گئے میں واللیل دیاں زلفاں کھیاں نے کسے بندے جرت نہیں کی تھی میں نے پوچھن دی بھی گل حسن دی کی تھی تے زلفاں واللیل دیاں پڑھیاں ہی کلو نہ محمد اگر حسن محمد ہے تو زلفیں واللیل کی پڑھوں گا مہربانی جنہا ہاتھ بلند ہوئے مہربانی شکریہ بیٹا نہ چھڑو اسے نہ چھڑو میرا بیٹا اے بال اگے مجلس دے بانا ہوندہ ہے ان دے ذاکران دے بھی جنہوں نے فیل کرنا ہوگا خیر ہے حاضری ہے اے میرے مالک دا نور محل ہے سجدہ سلام ہو گیا بس سفر کریے میرے بادشاہ غسل فرمایا واللیل دیاں زلفاں سواریاں میرے بادشاہ بازار دے وچ آئے لوگوں کو پتہ لگا جو بادشاہ حسن تشریف لے آئے نے ہر بندے نے متھے تے ہاتھ رکھ کے آکھیا ہے محمد اور علی کے مشترکہ بیٹے ہمارا سلام میں پہلی بار آیا تسی تو پہلی بار مجلس نہیں نہ سن رہے تھوڑی جی بیداری ہوندی ہے ذاکر دی سمجھ آوے تے اندر بولی دا ہوندا ہے اے ہن ماحول مینوں نہیں پتہ بھی کس ماحول وچ مایا کھڑا میں تے آپ پریشان ہاں ہر بندے متھے تے ہاتھ رکھ کے سلام کیتا شام وچ ایک بندہ آیا سی اس بندے نوں پتہ لگا بھی یہ علی دا پتر ہے تے شام والے بندے دے دسترخوان تے بیٹھ کے ٹکر شکر وہ کھاندا سی وہ میرے بادشاہ دے سامنے آیا تو انہیں میرے بادشاہ دی شان وچ گستاخی کرنا شروع کیتی وہ بکواس کردا رہا حسن مولا دی سندے رہے وہ بھونکدا رہا حسن مولا سندے رہے تے جدو وہ بول بول کے تھک گیا نا میرے مالک آپ دی سواری تو لتھیں دے موڑے تے ہاتھ رکھ کے کہنے لگے اگر تمہیں پیاس لگی ہو میں پانی پلاؤں تواڈے ہاتھ سلامت رہن جڑے بلند ہو گئے برے والے سلامت سارے بولے تے سارے نیاز حسین باہر والے اندر والے حیدری بڑیاں نسلاں دی بڑیاں نسلاں دی من بس اتنی کو بیداری رکھیا جے اس تو چوکھی داد میں نہیں منگدا اس تو گھٹ تسی دیونی نہیں یہی مہربانی کرنی جے سرکار فرمایا چلو تسی جملہ سونا کر کے سنے تے میں جملے نو سجا دینا موڈ پڑھن والا کوئی نہیں تسی بناونا ہے تو بننا ہے سرکار فرمایا اگر تمہیں پیاس لگی ہو تو میں ساقی کوثر کا بیٹا ہوں
آپ جی ہیں میری جان, آپ سلامت رہیں, آپ سدا جی. مہربانی قبلہ, بہت شکریہ. سارے بولے جو حیدری. اگر تمہیں پیاس لگی ہو تو میں ساقی کوثر کا بیٹا ہوں, پانی پلاؤں. انہیں پھٹیاں ہوئی آنکھاں نال جناب حسن دا چہرہ ویکھیا. سرکار فرمایا نہ پریشان ہو, شام سے آیا ہے نا تو شکل سے ہی بھوکا لگ رہا ہے. شام سے آیا ہے نا, مہربانی جی, شام سے آیا ہے نا تو شکل سے ہی بھوکا لگ رہا ہے. اگر تو کہے اور اگر آپ چاہیں تو میں جملہ ویسے سناؤں جیسے جملہ سنانے کا حق ہے. آپ صاحبان سے پوچھ رہا ہوں جو میری نظر میں ہیں, باقی جو ادھر ادھر ہیں ان سے نہیں, جو آپ میری نظر میں ہیں. اگر آپ چاہیں, آپ کا دل ہو تو جملہ ویسے سناؤں جیسے اس کا حق ہے. اگر میرا بنے تو تسی رکھنا نہیں, نہ بنے تو تسی داد سنبھال کے رکھیا جے. او بہ جا کیوں تھلے بہ, چل اندر, اندر چل پتر, مجلس ہوندی پئی ہے, میلا ہے, اندر چل. ہر مذہب دا بندہ اس گھر چ رہندا ہے یار. کون ہے؟ اندر چلا جا میرا پتر, کسے پاسے چلا جا. پتہ نہیں کتنے آ گئے ہیں یار. گل کی بغیر دے سا گل پتہ نہیں کی بغیر دے سا. تو انہوں یاد ہے بھی گل کی بغیر دے سا. مہربانی مہربانی. سرکار فرمایا تو شام سے آیا ہے نا, شکل سے ہی بھوکا لگ رہا ہے. اگر تو کہے تو میں حسن تمہیں کھانا کھلاؤں. عرب کے کمی میری ہی نانی پالتی رہی ہے. حسین امام حق سے نہ محتاج نہ کرے یار جڑا بلند ہے. امام حسن نے اس کو بعد تھوڑا دسترخوان چلتا رکھے دے رہا ہاتھ بلند ہے. کمی میرے مولا حسن دا, ہاتھ چاہے گو دے ہے غریب. اتنا دور کھڑا تھا میں آپ سے. مہربانی مہربانی. سرکار فرمایا عرب کے کمی میری ہی نانی پالتی رہی ہے. ہمارا ہی تو گھر ہے جس کے دسترخوان سے بچی ہوئی ہڈیاں چوس کر بڑے بڑے عرب کے پیشہ ور بھیکاری غنی بن گئے. مرضی دی بات ہے تھوڑی, چھیڑے آ جے تے چھڑ دے پے. آپ صدا سلامت رہیں, آپ صدا جیتے رہیں. انہیں ہور پریشانی ہوئی. سرکار فرمایا تیرا لباس بڑا بسیدہ ہے, پھٹے ہو تیرے کپڑے نے. اگر تو آکھے میں حسن تینوں نویں کپڑے دیواں, نویں کپڑے میں تسی ذاکر دا نویں دا لیندے جے امتحان, میں بورے والے دی سماعت دا امتحان لوں بھی کس نہج تے مجلس سن دے جے. سرکار فرمایا اگر تو چاہے میں تجھے نیا لباس دوں, ہمارے تو سل کے آ ہی جاتے ہیں. اللہ اکبر, اللہ اکبر. آپ مہربانی جی, سارے پرفیکٹ جی. آپ جو صحابہ صفہ بیٹھے ہیں نا, آپ بھی بڑا پرفیکٹ سن رہے ہیں. آپ جو صحابہ صفہ بیٹھے ہیں, ٹھیک ہے. مجھے دیکھیے گا جی, ایک علمی جی گل سی, دل میں ٹور پیا تو 5-7 منٹ چاہیے دینا. مسجد نبوی دے سامنے سرکار نے ایک جگہ بنائی سی بھی جنہاں دے گھر کونی سن, وہ اوتھے رہندے سن, وہ صحابہ صفہ سن. وہ ایک مخصوص ایک تھڑا جہا سرکار بنایا ہویا سی. اوتھے صحابی, اوتھے 350 صحابی رہندا سی. جناب سلیمان بھی اوتھے ہی رہندے سن. اور یہ جناب سلیمان کو آپ جانتے ہیں یہ سلیمان کون ہے؟ یہ سلیمان وہ صحابی ہے جو بطول کی دہلیز پہ اپنی داڑھی نور سے بھرتا تھا. کیا کہنے, کیا کہنے. مہربانی. اور یہ واجب نماز رسول کے پیچھے پڑھتا تھا, سجدہ شکر بطول کی دہلیز پہ کرتا تھا. تے واجب نماز پڑھ کے نا تسبیح, تاقیبات, مناجات تو پہلے جمپ ماردا سی تے علی دا جا کے چہرہ ویدا سی. وہ ایک دن ایک بندے نے آکھیا نماز مکدی ہے نا تے سلام دے بعد تسبیح پڑھیا کر, دعا منگیا کر.
اللہ تو کچھ منگیا پنیا کر تے انہوں آکھیا کر بھی تیری یہ نماز قبول کر لوے موڈا چھڑوا کے آکھن لگا تو آپ دی پڑھ میں نماز دے بعد علی دا چہرہ صرف اس واسطے وینا مینوں ویکھ کے علی مسکرا دے وے میری قبول ہو جاتی ہے کیا معیار ہے یار بورے اللہ صدقے ہو گا صدقے مہربانی شکریہ جیسا ماحول سے تسی پرفیکٹ بنا دیتا مہربانی حیدری شکریہ مہربانی بہت شکریہ جی سرکار فرمایا اگر تمہیں بھوک لگی ہو تو میں کھانا کھلاؤں کپڑے نہ ہو تو میں لا کے دے دوں سرکار فرمایا اگر تیرے پاس سواری نہ ہو تو میں حسن تمہیں سواری دوں بورے والے ہو تھوڑے نال ممبر تے وعدہ ہویا مینوں کوئی چٹی داڑی والا بزرگ اٹھ کے آکھے بھی تیرے تو پہلے جملہ سنے تے مک گئی ذاکری میں حوالہ دے کے نہ جاواں تے مینوں اعتبار میری گڈی کو ڈکی رکھیا جے جان ہی نہ دیا جے سرکار فرمایا اگر تو آیا ہے پیدل میں حسن تمہیں سواری دوں ہم تو سیر کا ارادہ کریں تو اللہ براق بھیج ہی دیتا ہے یار کیا بات ہے تھوڑی کیا کہنے بچوں بڑوں کو سننے دیں آپ سنیں بس بڑوں کو سننے دیں میرے بچوں آپ نہ مجھے بس دیکھیں میں آپ کا چاچو ہوں ماموں جو بھی ہوں آپ مجھے دیکھیں یہ بڑوں کو بولنے دیں ذرا میرے بیٹے آپ نہ تہذیب سیکھیں مجلس میں بیٹھتے کیسے ہیں یہ دیکھیں نا جیسے بزرگ بیٹھے ہیں مجلس میں تہذیب سے بیٹھا جاتا ہے میرے بچوں تہذیب پہلے سیکھیں کیونکہ آپ وہ بچے بیٹھے ہیں جس کو ماں نے گود میں رکھ کے دودھ کے شیر کی دھار کے ساتھ بتایا تھا بیٹا علی پہ پکے رہنا آپ نا بیٹا مجھے سنیں بڑوں کو بولنے دیں میرے ساتھ آپ سنیں میں آپ کو سبق سنا رہا ہوں آپ نا یہ سبق یاد کریں مہربانی کریں آپ سرکار فرمایا اگر تیرے پاس سواری نہ ہو میں حسن تمہیں سواری دوں ہم تو سیر کا ارادہ کریں تو اللہ براق بھیج ہی دیتا ہے مہربانی جی سورہ اسراء بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیل من المسجد الحرام الی المسجد الاقصی سبحان ہے وہ ذات جس نے سیر کرائی اپنے عبد کو مسجد حرام سے مسجد اقصی تک مسجد حرام سے مسجد اقصی تک علماء کہتے ہیں جہاں سے معراج شروع ہوئی وہ تھا بی بی ام ہانی کا گھر ام ہانی ہے ابو طالب کی بیٹی علی کی سگی بہن اور اللہ کہہ رہا ہے مسجد حرام سے مسجد اقصی تک جس نے سیر کی مولوی تجھے شرم ہی نہیں آئی تو ابو طالب کا کلمہ پوچھتا ہے اللہ ابو طالب کے بیٹی کے گھر کو مسجد کہہ رہا ہے پتہ نہیں کی سنیا دے کروا رہے ہو ابو طالب دی بیٹی دے گھر نو اللہ مسجد حرام آکھ رہے ہیں اے جملہ جندے آسے میں تھوڑے نال زبان کی تھی یہ بھی پہلے سنے ہوئے تو کوئی داد نہیں سبحان اللہ زی اسرا بے عبدہی اسرا بے عبدہ ہی عبد تو سیر کو گیا ہے ہون میں بینا بھئی پیر عمران شاہ میرے علاقے چاہ کے ساڑھے تو ہی داد لیندہ یا آپ دے علاقے چ بھی ہوں دے داد کو بچی ہوئی ہے ہونے لگ جاندہ ہے پتا سبحان اللہ ذی اسرا بے عبدہ ہی عبد تو گیا ہے یہ ساتھ بے کون سی ہے جو جا رہی ہے نہیں سمجھ آئی نہیں پلے پئی گل سبحان اللہ ذی اسرا بے عبدہ ہی عبد کے ساتھ ایک بے بھی گئی ہے اور وہ بے کون سی ہے مسجد اعظم منبر ابیض عمران کا بیٹا علی منبر پہ بیٹھا ہوا ہے اور سرکار فرما رہے ہیں آسمانی کتابوں کی تعداد 114 ہے جو 114 کتابوں میں ہے وہ قرآن میں ہے جو قرآن میں ہے وہ سورہ یاسین میں ہے جو یاسین میں ہے وہ سورہ فاتحہ میں ہے جو فاتحہ میں ہے وہ بسم اللہ میں ہے جو بسم اللہ میں ہے وہ بائے بسم اللہ میں ہے جو بائے بسم اللہ میں ہے وہ نقطے میں ہے اور سینے پہ ہاتھ رکھ کے کہہ رہے ہیں انا نقطۃ اللتی تات البا وہ بسم اللہ کی بے کا نقطہ میں حسن کا بابا ہو مہربانی شکریہ مہربانی
वो बिस्मिल्लाह की बे का, बहुत शुक्रिया भैया, वो बिस्मिल्लाह की बे का नुक्ता, ये कोई बे गई है। सरकार फरमाया अगर तेरे पास सवारी ना हो मैं हसन तुझे सवारी दूं। हम तो सैर का इरादा करें तो अल्लाह बुराक भेज ही देता है। जे तेरे को वापसी का किराया को नहीं तो भी देवा। अच्छा अच्छा लेना मैं किडे को पक्के जे तुसी। सरकार फरमाया अगर तेरे को वापसी का किराया ना हुए, तू अगर कहे तो मैं तुम्हें जर ला के दूं। अबू जर मेरी ही दहलीज का नौकर है, मेरी ही दहलीज का नौकर है जिसको अबू जर कहते हैं, तो जर ले ले। बादशाह गल्लां कीतियां, उनका बदन कंबन लग पिया। हाथ उन्हें बादशाह के पैरों के उत्ते रख दिते ते आखन लगा हुण वापस शाम नहीं जाना। इतनी सहर देख कर अंधेरे में कौन जाए, इतनी सहर देख कर अंधेरे में कौन जाए। ओ मौला इत्थे कोल ही रख लै, मेरी जिंदगी का आखिरी साह होवे, तेरी नालैन दी नोक होवे, मैं अल्लाह नूं दम चा देवां। हुण वापस जाके करना की है, इत्थे ही रख लै, कोल ही रख लै। नाल खड़ा सी मौला दा नौकर अब्दुल्ला कूफी, उन्हें मोढा हिलाया, मोढा हिला के आखन लगा थोड़ी देर पहले मेरे मौला नूं भौंक रहा से, हुण प्याने जो रन ही तेरे कोले। मोढा छुड़वा के ते हाथ चुम के आखन लगा अब्दुल्ला भाई सोच सोच के थक गया, जेड़ा भौंकण ते इतना अता करदा है ओ मन्नण ते कितना अता करदा। सदा दियो यार, नौकर मेरे हसन दा हक है, बोले है लरी तोड़ियां नस्लां दी आवाज रहे। तुसी सलामत रहो जी, आबाद रहो जी। तुसी 4 जनाजे ऐसे जेड़े वारसां उम्मत तो लुका के दफनाए। आज़म अल्लाह अजूरना माजूरकुम। 4 जनाजे जेड़े वारसा उम्मत को बोलो लुका के दफनाए। हो नहीं सकता मैं पूरे मुल्क च वेख्या नहीं भी मैं पहला जनाजा पढ़िया होवे ते बंदियां हाय ना कीती होवे। जिंदी मां शिया है अली वलीउल्लाह जेड़ा वाजिब समझदा है उनदी हाय मैं मिंबर तक सुनना चाहना। पहला जनाजा जेड़ा वारसा उम्मत तो लुका के दफनाया है ओ मुहम्मद दी जख्मी दी। तेरी हाय तो मैं बहना दे पर्दे वारा, तेरी हाय तो मैं बहना दे पर्दे वारा। ओ रसूलुल्लाह दी जख्मी बेटी दा शिया जे भावें सुन्नी एक गल का जवाब दो, अगली बात करिए। मैयत एक दफनावना होवे कबरां कितनियां बनाईयां जांदियां। न्याज़े हुसैन मैनू हाथ का इशारा करके सारे ना शर्माओ, इत्थे इज्जत मिलती है, हाथ चाया बुलंदी मिलती है। एक मैयत दफनावना होवे कितनियां कबरां। एक ए मेरे आकाज़ादे दा जनाजा है, ए हुणे बरामद होना है, मैनू ए बादशाह लानत भेजे जे मैं तेरे रवावण वास्ते झूठ बोला। बतूल अली एक दफनावनी आई ते मदीने 40 कबर बनाई बतूल। वाह 40 कबर ते असल कबर दा निशान मिटाया। बुरे वाले ते गैरतमंदो थोड़े 6वें इमाम नूं किसी बंदे ने पूछया मौला तेरी दादी दी कबर किथे? सरकार फरमाया अल्लाह दे राज़ां चो एक राज है, सानू भी हुक्म नहीं भी दस दईए किथे आ। उन्हें पैरों से हाथ ला के आख्या बादशाह राज खुलेगा कदों? फरमाया जो साडा कायम काबे की छत ते आके देगा ना अजान ते सेहने च नबियां नूं नमाज पढ़ा के जख्मी मुर्तजिज दी कंड ते बह के हथ च दादे अली जुल्फिकार चाके मक्के तो टुरेगा ते सीधा मदीने उथे आएगा जिथे हिस दादी दी कबर ते जुल्फिकार पैरों ले पासों रख के हथ बन के आखेगा दादी कबर तो बहरा हुण दस तेनू किन्ने किन्ने मारे है। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। 40 कबर बनाइए अली। और जदों मेरे मौला दफनावन लगे ना ते सरकार ने सारे पासों कफन का बंद खोलिया, दोवां हथां दे नाल अली बादशाह मुंह दा मातम कीता। एक हाथ हसन नपिया एक हुसैन नपिया।
پیو دے ہاتھ سینے تے رکھ کے آدن بابا ساڑی ماں دفنا رہے ہیں، بابا کیڑی غربت یاد آئی ہے، رج رونا علی تے رو کے پیا دینے تھوڑی ماں دفناون لگا مینوں اج پتہ لگا ہے زخمی کتنی ہے، اج تو مینوں پتہ لگا ہے میں سامنے آواں تے سجے رخسار تے چادر کیوں رکھ لیندی ہے۔ اللہ نہ کرے نقل کفر نباشت مجلس بادشاہ دی ہنے جنازہ برآمد ہونا ہے تے جتنے آئے جے کلے تو نہیں دینا ہے، تھوڑے نال پردہ دار بھی آئے ہون گے تے کسے پردہ دار نال نہ اے چھوٹے بال آئے ہوئے نے، اللہ نہ کرے ہنے برآمدگی دے بعد یا دے پردہ دار نو لے کے جاندا پیا ہوئے نہ گلیاں بازاراں تے اس علاقے دا کوئی بدماش انہاں نال چکرے بدتمیزی۔ میں جناب نال بات کر رہا، مینوں سچ دسیا جے چھوٹا بال کچھ کر سکدا ہے نہیں نہ تے تھوڑا علاقہ بورے والا عزاداری دا مرکز علاقہ ہے، تھوڑے علاقے انت مجلساں نے روز عزاداریاں نے، کل پرسوں ترسوں پھر کسے مجلس دے وچ یا بچہ اگر آپ دے کسے ماں نالے نال کسے چاچے تائے نال ایک دفعہ اونا بازاراں چ پھر آیا تے اونا بندیاں تے پئی نگاہ ایک بار ضرور آکھے گا بھی جس دن فرید ٹاؤن دے وچ مجلس سن کے اسی واپس آ رہا سے اے سامنے بندیاں نے ساڑی ماں یا بہن نال بدتمیزی کیتی ہے، 7 جمادی الثانی دا دن نہیں، علی دی ایک انگل دے نال حسن نہیں، ایک دے نال حسین نہیں، علی مدینے دی گلی دے ایک موڑ پہ مڑ دیاں سامنے چند بندے کھڑے ہیں، حسن پیو تو انگلی چھڑوائی تے رو کے آدھے بابا اینے بھی میری ماں نو مارے آئی، تو امیر بن کے سنے ہیں مسائل پڑھ لے ہے، تو امیر بن کے پیا سننا ہے اینے بھی میری ماں نو مارے ہے، بابا اینے بھی میری ماں نو مارے ہے۔ حسین بابے تو ہاتھ چھڑوایا تے رونا ہے تے رو رو کے پیا دے بابا اے جڑا بندہ سارے تو وکھرا پیا ہسدا ہے نا اینے میری ماں نو ہی ہو جیا ماریا جو میری ماں کان دا زیور لگدی رہی تے آدھی رہی اللہ میرا پیکا مان دو سبحان اللہ۔ یہ عزاداری دا ماحول انجی سلامت راوے تھوڑا پہلا جنازہ حسین بطول دا جڑا وارثاں لکا کے دفنایا، دوسرا جنازہ خود علی بادشاہ دا جڑے بندے ماں دی جھولی تو شیعہ دے انہوں نے پتہ ہے تائید کروا لوے جے میرے جملے دی 93 سال علی دی قبر راز رہی، 93 سال کسی نو نہیں پتہ علی کتے دفن ہے تے مرضی نال حسن بابے دی میت نہیں لکائی، جدو 21 رمضان بابے دا جنازہ چاون لگے تے بہنیں چو بہن اٹھی جڑی شام دے راہ وچ رول کے مر گئی، ٹردی آئی آ کے ویر حسن دے گل چ بائی پائیاں تے رو رو کے پیا دیے حسن میں تیری شام دی مسافرہ بہن تے میں تیری منت پہ کر دیاں میرے بابے نو اوتھے دفنائی جتے کوفیاں نو لبے نا اینا کوفی والے نو میرا پیو لب گیا، اینا میرا پیو قبر چو کڈ کے مارنا ہے، 2 تابوت بنے بورے والے دے غیرت مندو، 2 تابوت ایک مدینے گیا تے ایک ایسے ہیرا دی دھرتی تے جتھے اج علی بادشاہ دی قبر ہے اس پاسے لے کے ٹرے، 2 جنازے میں لے پڑھ آؤ تیسرا جنازہ پڑھیے تے میں ایتھے مکان دیواں جناب نو تے سلام کریے۔ تیسرا جنازہ بورے والے دے غیرت مندو اس بادشاہ دا ہے جنوں زمانہ امیر آدھا ہے تے 17 دن ہوندے پیریں چ رسیاں پا کے کدی اس بازار کدی اس بازار اے کون ہے لاہور علی دے سر دا تاج عقیل دا پتر جناب مسلم، اللہ اکبر، باب الحوائج مولا حضرت مسلم بن عقیل اس بادشاہ نو 37 میلاں دے چلو میں جملہ ایک محنت نال آکھاں تھوڑا ماحول جی ہو جا بھی ہے میں بے نیاز ہو کے ایک جملہ آدھاں 37 میل مربع دا شہر رہی کوفہ، کتنا 37 میل مربع دا 37 میل دا شہر رہی کوفہ، 37 میل ایتھوں تھوڑا عارف علی کراس کر جو تو اتنا بڑا ہے، 37 میل مربع دا شہر رہی کوفہ، اے میرے بادشاہ دا جنازہ ہی میرا جنازے اللہ ہاتھے 37 میلاں دی
کوئی ایسی گلی نہیں جتھے غازی دی بہن دے بخت نو لے کے نہ لنگے ہون. تو امیر بن کے سن تو تیرا آپ دا مقدر ہے. کوفے دی ہر گلی دے وچ پیرے تے رسیاں تے مسلم دی لاش لے کے پھرتے رہے. حانی بن روا دی بیٹی ہے جندی 7 سال عمر ہے, جندا نام ہے عاتقہ. انہیں ایک دن گھر دا دروازہ کھولیا, 17 ذی الحج دا دن نہیں, انہیں گھر دا دروازہ کھولیا, سامنے گلی دے وچ نگاہ پئی, جلدی نال دروازہ بند کیتا, ویڑے چا کے بہ گئی تے دوواں ہتھاں نال نہ منہ تے ماتم کرن لگ گئی. ماں آواز سنی ٹردی ہوئی آئی, دھی نو چایا, ہاں دے نال لایا, منہ چمکیا دی میری دھی بازار گئی ہے, کسے مارے آئی نہیں اماں, کسے بدتمیزی کیتی ہے, بسم اللہ سید, کسے بدتمیزی کیتی ہے نہیں اماں. روندی کیوں پئی ہیں, کمبدی ہوئیاں پئی, ماں دے گل وچ پائیاں تے رو رو کے پیا دیے, اماں او جنوں عید والے دن نہیں نے ماریا. میں ایتھے چھڈن لگا, سیدزادہ آ گیا, میں وین ہی نہیں کرنا, میں سیدزادے دے حوالے ممبر کردا پیا, اماں جنوں عید والے دن نہیں نے ماریا. ہاں میری دھی ساڈا سردار جناب مسلم رنی تے رو کے آدی, اماں میں گھر دا دروازہ کھولے تے گلی وچ نگاہ پئی, اماں مینوں لگدا ہے ایتھوں لے کے لنگ گئے جو گلی وچ گوشت دے ٹکڑے پے. اس بادشاہ نو جناب مسلم نو 2 عزتدار مستوراں دفنایا ہے, ایک جناب حانی دی زوجہ, ایک جناب مختار سقفی دی زوجہ. اینا 2 میں جملہ پہلے سمجھا لے بھی کتنے میلاں دے وچ بھیا, کتنے میلاں دے وچ شہر رہی تے کتنے کتنے جناب مسلم دی لاش لے کے مینوں ویکھنا ہے. نیاز حسین مینوں ویکھو, اے ماتمیاں دا ایک سلسلہ ہے, اے جیراں دا ہے. تسی مینوں ویکھو جڑے بیٹھے ہو بطول دی دعا لمن واسطے, مینوں ویکھو جڑے صف تے بیٹھے ہو. 37 میلاں دے شہر وچوں انہاں 2 عزتدار بیبیاں نو جیڑی گلی چوں جتھوں جتنا مسلم لبیا ہے نا, انہاں اکٹھا کیتا ہے. اکٹھا کر کے ایک جگہ تے رکھ کے اتنی مٹی پائی نے بھی ایک ڈھیر بن گیا. تیری توجہ ہٹ گئی ہے تو میں چھڈن لگا ممبر, لفظ ضائع کدی نہیں کیتے, مزاج ہی ہو جا نہیں, میں پہلی بار دسے میں پورے والے آیا. اتنی مٹی پائی کہ ایک ڈھیر بن گیا, تو پھر اس ڈھیر دا پارا ہے نا اتنے تائیں دیتا ہے جتنے دن سجاد پھپھیاں لے کے کوفے دے بازار نہیں آ گیا. تے جدوں سجاد آیا نا کوفے دے بازار, مینوں ویکھ میں آخری جملہ پیاواں, سجاد آیا کوفے دے بازار تے انہاں دی پئی نگاہ مسلم دی قبر چھوڑ کے ٹردیاں ہوئیاں سجاد دے کول آئیاں, ہاتھ بن کے آدیاں نے قافلے تے غازی دی بہن ہے, سید گئے او صدمے اٹھتے ٹردیاں ہوئیاں کول آئیاں تے آدیاں نے غازی دی بہن اٹھ تو لے آ تینوں تیرے سردار مسلم دی قبر تے لے جائیے, مگر شام چولیں تے قبر لبدی رہے تے قبر دا کوئی نہ دسی. اونٹ دی کوہان تے متھا ماریا تے رو کے آدیے دی قبر تے کیویں جاواں, میں عالیہ دا ویر دھوپ تے چھوڑ آئیاں, اور میں اکبر دا بابا دھوپ تے چھوڑ آئیاں, اور متا مدینے جاواں. اما ام البنین آکھے تو مسلم دی قبر تے گئی ہیں تے عالیہ دا ویر بے گورو کفن. واہ